واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ تسیں الگ توں چھاپا ماریا۔ بچ کھیڑیاں دے تول۔ جناب، جناب رانا صاحب۔ سر، سر، سر۔ جناب، السلام علیکم جی۔ بسم اللہ۔ کی حال ہے؟ ایہہ ویر انجم کو دسے سانوں، ایہنے کیہا۔ لؤ جی، میں غلط گل یاد کراندا رہیا۔ ایہناں گلاں نے نا آہ کورا پوایا۔ ایہناں گلاں نے آلوآں the rate نہیں بنن دتا۔ آہ تیری ایہناں گلاں نے۔ اکھے میں 20 واری کیہا۔ کیہا کوئی؟ میں تینوں دسدا۔ کیہا؟ اچھا، جیندا جاگدا زاہد جیندا جاگدا۔ ہاں جی، زاہد۔ اوہنوں سد لا۔ ایہنے کیہا اک وار۔ ہاں جی، رانا اسلم خان وقار تے رانا خالد مقبول ولوں جی تہانوں ساریاں نوں السلام علیکم جی۔ کیویں جی سارے ویر؟ امید کردے آں بئی تسیں سارے ودھیا ہووو گے تے دعا کردے آں بئی مالک ساریاں نوں چڑھدی کلا دے وچ رکھے جی۔ کردے آں جی اسیں اج دا اپنا ولاگ شروع۔ تے اج، کل ساڈے کول پروہنے آئے ہوئے سیگے، اس واسطے کل والا دن۔ ہاں، اج وی میرے اک دوست دا بھتیجا جیہڑا وا نا، اوہ آ رہیا وا۔ آ رہیا؟ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ چلو جی، کہندے دوست دا بھتیجا وی آ رہیا رانا صاحب دے دا۔ تے کل والا جیہڑا اوہ چیلنج والے 100 دن، اوہناں والا رانا صاحب اسیں دکھا نہیں سکے ہیگے، ہیں؟ ہاں، کل ولیمہ جو سی۔ کل ولیمہ سیگا۔ اوہی چیلنج سی۔ اج جیہڑا نا پنجواں تے چھیواں دن تہانوں اکٹھا دکھاواں گے بئی کی ہو رہیا۔ تے ایدھر ویسے آہ منڈے لگے ہی ہوئے آ۔ تے میں جا کے اج کنک نوں پانی وی لانا۔ تے تہانوں ساریاں نوں جی اسیں اج دے اپنے اس ولاگ دے وچ جی آیاں نوں کہنے آں جی۔ ست بسم اللہ۔ رانا صاحب، اج فیر کی ہویا تے کی کیتا؟ اج بس ایہہ کہندے نیں بئی اسیں ہیگا وا 1%، ہیں؟ اچھا، بئی ہاں۔ اینا کو وی کم ہووے نا، اوہدا مطلب آ۔ لؤ جی، پروہنے تے اک ہور آئے کھڑے آ۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ تسیں الگ توں چھاپا ماریا۔ بچ کھیڑیاں دے تول۔ جناب، جناب رانا صاحب۔ سر، سر، سر۔ جناب، السلام علیکم جی۔ بسم اللہ۔ کی حال ہے جی؟ بسم اللہ۔ ہور جناب، سویا صاحب، جناب۔ جناب۔ لؤ جی، ہن تہانوں سمجھ لگی۔ پٹ کھیڑیاں دے تول ویاہنے، مینوں بھاندی آ رانجھنے دی لوئی۔ ہیں؟ سانوں اپنے رانجھنے دی لوئی پسند آ۔ اسیں اگ لانی کھیڑیاں دی توت نغاریاں نوں، شان و شوکت نوں۔ تہانوں دسیا نہیں بئی رانجھنے دی سادگی تاں گھمایو جی کیمرہ۔ ہاں، دکھایو جی ذرا۔ بڑی رونق بن گئی آ، بڑی رونق بن گئی آ۔ ماشاءاللہ۔ کیا بات ہے، کیا۔ اور رکھاں دا لانبھا وی لاہ تا۔ ہاں جی۔ نکے رکھ رانے کولوں پال نہیں ہوئے، ایہنے وڈے ہی پٹ کے لیا کے لائے۔ ہاں۔ ایہنے کیہا بئی ایہہ ایداں نہیں تے ایداں سہی۔ ہاں۔ تسیں کہندے سی نہیں پٹے نہیں جانے تہاڈے کولوں، اوہ دیکھ آہ پاپولر کنے کو رہ گئے۔ ہاں، نہیں، آہ دیکھ لؤ، سارے لگ گئے۔ ارادہ سی بئی میں سارے پٹ کے نا فیر تینوں کہنا کسے دن بئی آ کے دیکھ لا۔ نہیں، تسیں ایہہ دسو کہ تسیں ایہہ چھاپا کیویں ماریا اج؟ چھاپا، ساڈا دل اُدریا۔ اچھا۔ تے اُدر کے فیر اسیں نسے آئے اوتھوں۔ ہاں۔ میں کیہا بئی، چاچے بوٹے نوں کیہا، میں کیہا یار پہنچیے اوتھے۔ ہاں، ہاں۔ اچھا، تینوں اک ہور گل وی دساں۔ دسو۔ رانا صاحب تینوں ایڈا کوئی سیانا نہیں سمجھدے۔ جدوں کوئی ضروری صلاح کرنی ہوندی آ نا، ہاں۔ مینوں سد لیندے ایتھے۔ اچھا۔ اگلے دن وی مینوں سدیا بئی یار آہ کم ایداں کریے، ایداں کریے۔ رانا صاحب، ایہنوں گھما جا سد۔ میں کیہا جی ایداں کر لئیے، ایہہ کہندے ٹھیک آ۔ اصل وچ تیری تے میری گھنڈی زیادہ پھس جاندی آ۔ ہاں۔ تے اوہ ایہہ چلو ایہہ وی شکر آ۔ ہیلو، تسیں ایہہ دیکھو بئی رنگ بدلنا دیکھو، گرگٹ والا حساب کتاب آ، ہیں؟ یا سرویا صاحب آئے آ تے نال سوہنا اپنا وجکا بنا کے بیٹھے۔ رب ایداں ہی آباد رکھے۔ بیٹھو جی، بیٹھو۔ مارا رانا صاحب، ایہہ آپاں نوں ہی دکھاندے آ، ایہناں دیاں رل نہیں، ایہہ بوٹیا مینوں سمجھ آ گئی۔ آ گئی نا سمجھ؟ آہ گل دی اس دی سمجھ آ گئی۔ ایہہ ایہناں دیاں رل کے چردیاں تے ایویں سانوں ایہہ نا فدو بنائی پھردے آ۔ صحیح گل ہے۔ ہاں۔ اچھا، ایہہ نا، اک تاں ایتھے کوٹھے ہوندے سی جی، ایہہ تھاں دے اُتے کوٹھے سی، جتھے اگے آپاں بہہ کے چاہ پکائی سی۔ ہاں جی۔ آہ تھاں نیویں سیگی۔ ہاں۔ جتھے ہن تینوں اوہ بھل گیا ہونا بئی جتھے یادگار سودا ہویا سی اپنا کھوتے دا۔ سودا یاد آ، پر جگہ بھل گئی۔ کیا بات ہے بھائی۔ ہاں۔ ہور جی بوٹا صاحب، تسیں سناؤ، کی حال چال آ؟ عامر بھائی توں؟ ہاں جی، اج جی کیمرہ مین جناب رانا ذیشان صاحب جی، ہیں؟ کیا بات ہے جی۔ ہیں؟ بئی فیر تینوں نا جیہڑا وا سدنا وا، توں کہندا سی نا بئی رانا صاحب ایہہ میں دیکھنا، میں دیکھیو بئی ایہہ پاپولر اس طرح ہی ہونے آ، تہاڈے کول ہونے وی نہیں، ایس سال وی نہیں ہونے۔ کیا بات ہے۔ اچھا، پاپولر دی گل ایداں کہ پاپولر نا اوہناں تھاواں تے لگدے آ بئی جتھے ملاں ہوندیاں اوہ بنان والیاں، ایداں دی شے بندی آ، آہ جیہڑی میز دے اُتے لگی۔ ہاں جی۔ Ship board. آہ بورڈ جیہڑا بندا نا، ایہدے چ پاپولر دا بھورا پیندا یا کداں بناندے آ۔ اوہ چھل چھل کے پتریاں رکھدے آ پاپولر دیاں۔ ساڈے علاقے دے وچ پاپولر دی ملاں نہیں ہے۔ ہاں جی۔ ساڈے ایتھے پاپولر اسیں لا وی لئیے نا، سانوں اوہ بھا نہیں لبھدا۔ نہیں لبھدا۔ جیہڑا پا اوہ ملاں والے تھاں تے۔ سنن چ آیا، اللہ جانے جھوٹھ آ کہ سچ آ، رانا صاحب نوں بہتا پتا ہونا۔ اوہ تاں صوبہ سرحد چ نا اصل چ پاپولر زیادہ ہوندا ماچساں چ استعمال۔ ہاں، تیلیاں۔ تیلیاں، ماچساں بندیاں وا، ہیں۔ فیر ایہدا یعنی کہ جیہڑا چپ بورڈ والا ایہہ بندا وا، پر ہن تاں ایہہ لکڑی دی اینی شارٹیج آ کہ آہ جیہڑے تیرے بیڈاں دے نئیں ہے پھٹے پھُٹے، ایتھے ہن ٹاہلی ٹُہلی کوئی نئیں لبھدی، ایہہ اوتھے پاپولر تے سمبل ای لگے دے۔ نئیں، اک ہور ایہدا بڑا صرف آ پاپولر دا جیہڑا آ، جنی وی پیکنگ ہوندی اے نا کسے وی شے دی، اوہ پاپولر دی پھٹیاں دے اوہ ڈبے بندے آ، اوہ ایہدے ای بندے آ۔ فیر اک ہور آ، آہ کنسٹرکشن دا کم آ جیہڑا، بلیاں جنیاں وا، ایہہ پاپولر دی بلی، کیونکہ ایہدے چ کل بڑی آسانی نال لگدا وا۔ اوہدی پھٹی جیہڑی آ نا سمبل دی، ہاں جی، ہاں جی۔ تے بلی جیہڑی آ نا اوہ پاپولر دی۔ ایہہ اصل چ اسیں لائی سی پہلے 5000 قلم۔ اچھا۔ اسیں فیر اوہ اصل چ نا اگ تے پانی اکٹھا کر لیا، 16 بکریاں لے لئیاں، اوہ 16 بکریاں پاپولر کھا گئیاں۔ بعد چ اسیں بکریاں وی جاندیاں کیتیاں، ہیں۔ اوہ نہ پاپولر رہے تے نہ بکریاں رہیاں۔ تے ایہہ ہن اسیں نا ہن تسیں شیر تے بکری اکٹھے کر لینے۔ ہاں۔ جو کجھ۔ اچھا، ہن تسیں سانوں تھوڑا جیہا کھلو کے دسو بئی ایہہ کوٹھے ایتھوں جو پٹے آ، گانہہ کتھے بنائے آ، کی کیتا؟ تینوں دسدا واں کہ ایہہ جیہڑا نا ایتھے بنانا وا، ایہہ کوٹھا تاں اصل حالت چ رہے گا نا۔ اچھا۔ ایہہ صرف ایتھے کچیاں اٹاں نا بنوانیاں وا آپ۔ ایدھر آ جاؤ اگے۔ آ گئے، آ گئے۔ ایہہ کچی اٹاں بنوا کے نا، ایہنوں کراں گے اچا۔ ہاں، تاں کہ پکی اٹ والا سلسلہ ایہدے چ نا ختم ہووے۔ ٹھیک اے۔ تے ایہہ تاں ساڈا اپنا اصل حجرہ جیہڑا وا نا۔ کیا بات! ایہہ حجرہ مقیم شاہ آ۔ ہاں۔ واہ بئی واہ، لے۔ رانا آپ وی رہندا رہندا، نال بطخاں وی رہ لیندیاں۔ کیا بات آ بھائی، کیا بات آ تاں۔ ایہنوں وار اچے کراواں گے تے ایہہ تاں رہے گا ایتھے، تے اوتھے دوسرے پاسے نا بناواں گے اک برآمدہ۔ رانا صاحب، اینے کو تھاں چ کی چولہے چولہے نئیں بنانی اے کوئی؟ اپنے آ کمرہ دوسرا وی ہیگا وا، جے تہاڈے ورگا کوئی مہمان آ جائے۔ دوآ بندہ آ جائے ایتھے ہن ایس کمرے۔ نئیں، نئیں، ہن تہانوں لے دس، ہن آہ دکھاندے آں تہانوں۔ نئیں، آہ کاہدے لئی بنایا؟ ایہہ ہلے ایہدے اتے دے کے نا کچے وار۔ خاصے دن۔ اچھا۔ اس توں بعد فیر ایہہ فیر کچا ای بنانا۔ خاصے دن۔ ایتھے بہت خاص کوئی اک ادھا بندہ جیہڑا وا نا، جیہڑے پکے مریض اے نا، اچھا۔ اوہی ایتھے فیر جیہڑا نا۔ واہ۔ ہاں، کیا بات اے بھائی، کیا بات اے۔ چلو جی، چلو، رانا صاحب۔ آہ دکھا دیو جی، اوہ کمرہ رانا صاحب دا۔ آہ دیکھو۔ آہ دامن لا۔ اوہنوں سادیاں جیہدے چ رات نوں سوں جاندا، کی سادے؟ پلنگ room. Bed room, bed room. آہ دیکھ، آہ کمرہ اک بنایا وا، کمرہ کم کچن جیہڑا وا۔ کیا بات اے جی۔ کمرہ کم کچن۔ آہ دکھاؤ جی۔ کم کچن۔ واہ بھائی واہ۔ ہوئی پئی اے رانا صاحب۔ آہ وادھو آ بھائی۔ آہ کم ٹھیک آ۔ آہ وادھو آ بھائی کم۔ کیا بات اے۔ جو مرضی۔ ایہہ سانوں کچھ ہن کھواؤ گے، پیاؤ گے یا گلاں چ ای سانوں؟ نئیں، نئیں، تہانوں ہن نا، تہانوں چاہ پلاواں گے، جلیبیاں کھواواں گے۔ ہائے۔ جے پہلاں تہاڈا نئیں، تسیں دس کے آنا سی نا۔ جے پروگرام دا پتا ہوندا، فیر تہانوں کوئی پکوڑیاں پکاڑیاں والا کم نہ ہوندا۔ دیکھو جی، جیہڑا رانجھا سانوں تاں ویسے خطرہ سی جے اسیں دس تاں ہو سکدا رانا صاحب نہ لبھن۔ نئیں، نئیں، ایہہ تاں گل ای۔ ہور ایہہ دیکھو جی۔ تاں ای اسیں چھاپا ماریا اج۔ جیہڑا پرانا رانجھا سی نا۔ ماشاءاللہ، تے دیکھو جی۔ او کیا بات اے بھائی۔ کھانے پینے والی جی۔ آہ دیکھ، دیسی گھیو وی جیہڑا نا موجود آ۔ واہ، واہ جی واہ۔ اخیر ای ہوئی پئی آ یار۔ گھیو وی لئی بیٹھا جی۔ آ جاؤ، آپاں کھانے پینے والا جدوں تک چاہ بندی۔ جیہڑا پرانا رانجھا سی نا، اوہدی ونجلی بڑی مشہور سی۔ اس رانجھے دی چاہ بنی ہوئی۔ چاہ بڑی مشہور آ۔ سانوں چاہ دھرو، چاہ۔ اچھا جی، اوہ دسیا نئیں تسیں وی اوہ جالی۔ ایہہ موٹر آ۔ ایتھے موٹر لائی سی پہلے، بعد ساڈا ایتھے کمرہ بنان دا بن گیا ارادہ۔ اچھا۔ تے موٹر گانہہ پچھانہہ کر لینی سی، اوتھے اتے چھت پا تی، کل نوں ایتھے پانی پے جاؤگا یا موٹر لیک ہو جائے یا کوئی وجہ بن جائے۔ جدوں ہوئے گی دیکھی جائے گی، فیر پٹ لاں گے۔ آ چل، ہور کیہڑا کم آ؟ لو جی، سرویا صاحب واسطے تاں چاہ دھرو جی۔ ہیں؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ آ اک تاں کوٹھا بڑے پسند آ۔ ہاں۔ بڑا، ہاں۔ کچی۔ کچی۔ اچھا، ہن اوہ پاسا ہو گیا جی ڈنگراں والا۔ ہاں، اوہ ڈنگراں دا ہو گیا۔ اچھا، ایہہ دیکھو نا جی، خاصے دناں دے مستری لگے آ، تے اللہ نے کریا کچھ نہ کچھ سدھا ہو گیا۔ فیر تسیں کہنا وی اوہ کمرہ وی تہاڈا، یعنی کہ اوہ دیکھو نا، ٹوکے آنی وکھرے ہو گئے۔ وکھرے ہو گئے۔ آہ کم بڑا سوہنا۔ یعنی سوہنا ہو گیا، سوہنا ہو گیا۔ تسیں ایہہ فروٹ اودھر رکھ دیو نا جی۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ لو جی، ایہہ ڈنگراں واسطے جیہڑا نا بڑا بیسٹ ہو گیا جی۔ کیا بات اے۔ اوہ بکریاں لئی بنایا۔ اچھا۔ اوہ کھڈا۔ ہاں، کھڈا۔ تاکہ جیہڑا وا نا، ہاں جی۔ ٹھنڈ توں جیہڑا، جدوں بہت زیادہ ٹھنڈ سی نا، اودوں سیگی لوڑ۔ ہاں، اودوں ایہدی لوڑ جیہڑا وا۔ رانا صاحب، آہ ویکھو، کمرے دے وچ کمرہ بنا تا رانا صاحب نے۔ سویرے لگے سی منڈے کٹن۔ ہاں، بس آہ تھوڑے جیہے رہ گئے۔ تے پہلے وی اسیں وڈے وڈے۔ ایہہ ایتھوں پٹ لئے۔ ہاں۔ اگانہہ فیر؟ ایہناں نوں ہن ایتھے ترتیب سر جیہڑا وا نا، لاواں گے 5-5 فٹ دے فاصلے دے وچ، جیہڑا درمیان چ بنن گیاں نا کیاریاں۔ اچھا۔ اوتھے کوئی نرسری دے کوئی پودے پودے والا حساب جیہڑا۔ نہیں تے رانا صاحب، فیر تسیں سارے نہیں سی پٹنے، تسیں اوس ترتیب نال پٹ لینے سی۔ نہیں، اوہ اک نقشہ نواں ای سارا ای، جیہڑا نا۔ ایہہ نقشہ نواں ای ترتیب دینا رانا صاحب۔ ایہہ ساڈی جی۔ اچھا، رانا صاحب، ایہدے چ کوئی ودھ وی آ کہ اپنا ای مساں سرنا جی؟ نہیں جی، اپنا ای سرنا وا، ودھ والی کوئی نہیں گل۔ آئی موج فقیر نوں، لائی کلی نوں اگ۔ ہاں۔ آئی موج فقیر نوں، ہاں جی، ہاں جی۔ لائی کلی نوں اگ۔ لائی کلی نوں۔ کہندے وی ایہہ پٹ کے نا ایتھوں، آ میرے ول دیکھیں ایدھر، ایتھوں پاپولر پٹ کے نا کہندے ایتھے کہندے لا دینا۔ کیا بات ہے یار، کیا اللہ نے دماغ دیا۔ سبحان اللہ جی، کیا بریک لوک آ یار۔ ایتھے کماد سی پہلے، کماد ختم، ہن ایتھے گلاب لاواں گے۔ ہاں، گلاب صحیح ہے۔ ہاں، سوہنا ذرا۔ او جی سانوں وی، مینوں تے خالد نوں وی کوئی تھوڑا تھوڑا لواؤ جی۔ گلاب؟ گلاب۔ نہیں، گلاب تاں اسیں ہن لانا، اودھر وی لانا تے ایدھر وی لانا۔ اسیں کہیا وی تھوڑا جیہا دہاڑا کو ایدھر لانے آں، دہاڑا کو اودھر۔ تے دہاڑا ساڈے ول۔ دہاڑا نہ لواؤ، مینوں 2 کنالاں لوا دیو۔ چلو۔ کیونکہ جو پتا کداں ہوؤگا، ساڈے کول وی ایہہ جدوں 2 کنالاں ای بننیاں جگہ۔ جی ٹھیک۔ رانا صاحب، جدوں اک قسم دا چاچا بوٹے نوں وی لوانے آں کنال، اوہدا ایہہ آ نا، جتھے تسیں ویچنا، مثال آ، آ فیر اکٹھا چل جتھے گاہک ایتھے اک آنا، اوہنوں کوئی تھوڑا جیہا لبھے تاں سہی نا گلاب دیہاڑی دا۔ مارکیٹ the بنے۔ ہاں، مارکیٹ۔ ہاں، اوہدا سفر پورا ہو جائے۔ ہاں۔ تے اس طرح ای فیر ہولی ہولی کنک توں بعد کوئی ٹیوب روز دا وی کردے آں۔ نالے خوشبودار ہووے نا، کوئی سوہنا لگے۔ نہیں، نہیں، اوہ جی شوق کرو جی۔ تے اک تاں تہاڈے ہتھ والا پریشانی مک گئی۔ ہاں، نہیں، نہیں۔ تے ہن ہولی ہولی دوئے شوق پورے۔ ہاں، ہن کھوری بوٹے بھلا کس چیز دی اکٹھی کیتی آ؟ ایہہ میرا وی خیال آ، اگے تاں کردے ہوندے سیگے بوٹے لا کے تے اوہدے اتے دین نوں وی کورے نال خراب نہ ہون۔ ہن کورا کیہڑا رہ گیا؟ تے ہن کورا پینا کوئی نہیں، ہن ایہنوں نا ہن اسیں ایتھے نا نواں، بلکہ نواں تاں نہیں ہے، تاں بہت پرانا تجربہ وا۔ ہاں جی۔ اسیں ایتھے نا تھوڑی تھوڑی جیہی نا سبزی لانی آ وی اپر اوہنوں کھاد کھود نہیں پانی۔ ہاں۔ اوہنوں اوس جگہ نوں کھوری ای پانی آ، ڈھانپنا وا تے آہ گنڈویاں والی کھاد پانی۔ ہن تاں ڈھانپن دی ضرورت نہیں۔ زمین نوں نا جیہڑا وا، اچھا، اچھا، نہیں کرنا چاہیدا۔ Very good. ایہدا جڑی بوٹی یعنی کہ جیہڑا گند مند آ نا، اوہ نہیں جمو گا۔ اوہ نہیں جمدا۔ شاپر دا کم دیوے گا۔ ایہہ پکی پٹائی ہو گئی ہے؟ ہیں؟ ہاں، بالکل۔ تے ایہہ فیر ریٹ روٹ دا کی؟ ریٹ 850 روپے دا تھیلا وا 60 کلو والا۔ اوئے ہوئے۔ تے 100 روپیہ خرچہ کڈھ کے تے 750 دا۔ زمیندار تاں بھائی۔ ہاں۔ اچھا، اک ہور تینوں شغل والی گل دساں۔ ایہہ 2006 چ۔ اچھا۔ 500 روپے دا 100 کے جی والا تھیلا 5 روپے کلو سی، ہن 10 روپے کلو آ، 20 سال بعد۔ ہاں۔ ہیں؟ اودوں ڈی اے پی 500 دی سی، ہن ڈی اے پی 15,000 دی آ۔ 15,000۔ ہاں؟ کر لو گھیو دی پنڈ۔ ایہہ یعنی کہ جیہڑا نا ترقی، یعنی کہ 20 سالاں چ ڈبل ساڈی زراعت دا حالات آ۔ میری نا جی۔ لو جی، چاہ جلیبیاں جیہڑیاں رانا اسلم خان وقار صاحب نے جی اپنے ہتھ دے نال چاہ بنائی، ہاں جی۔ انجم سرویا صاحب دے آن دی خوشی دے وچ، ہیں۔ تے ساڈا جیہڑا ہلے اوہ تہانوں اسیں دساں گے، سارا دکھا داں گے۔ میں کہیا وی جیہڑا بیٹھے آں جھٹ انجم سرویا صاحب نال وی گپ شپ لائیے۔ تے ساڈے کول ارشد وارثی صاحب وی پہنچ گئے ہوئے آ جی، ساڈے ویر، ہیں۔ ہاں جی، کداں دی لگی سرویا صاحب چاہ فیر؟ چاہ بڑی وادھو جی۔ ہاں جی، چاہ تاں تسیں اکھاں تے پٹی بنھ کے نا، ہاں۔ تے چار کپ رکھ دیو، ہاں۔ وی تن کپ ہور بندیاں دے بنے ہون، ہاں۔ اک کپ رانا صاحب دا بنیا ہووے۔ ہاں۔ تے میں گھٹ بھر کے نا چاراں چوں میں دس دوں وی آہ رانے اسلم دی بنی۔ کیا واہ بے واہ، واہ۔ منیا جی؟ تہاڈی اخیر ہو گئی وی۔ ہاں، ایداں ای آ گل۔ تاڑی لا، تاڑی لا۔ کیا بات ہے۔ ایہہ اصل چ ایہہ آ گیا اچانک۔ ہاں، ہیں؟ ہاں۔ میرا ارادہ ایہہ سی وی ایتھے نا ہن اسیں کچھ دناں تک نا اپنا چلھا وغیرہ جیہڑے آ نا، اوہ کرنے آ مکمل، تے میں کہیا فیر نا جیہڑا کراں گے کوئی ڈش دا جیہڑا اپنی خاص کڑاہی والا جیہڑا وا نا، بدنامِ زمانہ یا مشہورِ زمانہ۔ رانا صاحب، اوہ گل یاد آئی اے کپاں توں کہ نا اس طرح عرب کنٹریز دے وچ کردے آ، اک ہسبینڈ دے نا اکھاں تے پٹی بنھ دیندے آ تے چار لڑکیاں نوں کھڑا کر دیندے آ۔ اوہ کلی کلی تے جا کے ہتھ پٹدا، ایویں سکن تے ہتھ پھیردا، کہندا، "آہ والی وی میری کوئی نہیں۔" دوسری تے پھیردا، "آہ والی وی میری کوئی نہیں۔" تیسری تے پھیردا، چوتھی تے کہندا، "ہاں، ایہہ میری آ۔" اس طرح ایہنے تہاڈی چاہ پہچان لینی آ۔ نہیں، فیر بوٹے دی گل ٹھیک ہوئی نا، تیویں بندے والی۔ ہاں۔ فیر سانوں بھاندی رانجھنے دی لوئی، اس تاں آہندیاں مکا تی سی۔ ہاں۔ تے باقی افطاریاں دا جیہڑا نا سلسلہ، مرغے اسیں کر لینے آ دیسی۔ نہیں، جیہڑا تسیں کہہ رہے آ وی ہجے چلھے نہیں بنائے، پکوڑے نہیں بنائے، تے اسیں کیہڑا کوچ کرا کے آئے آ؟ سکوٹر نوں کک ماری ایتھے۔ کک مارے ایتھے آ کے، گل تاں صحیح اے۔ سویرے بناؤ پکوڑے، اسیں آ جاں گے۔ کردے آ۔ آہ پکوڑے کل کرو یار۔ گل تاں صحیح آ۔ ہاں جی۔ گل تاں ٹھیک آ۔ گاہاں روزے آ رہے آ جی۔ ہاں۔ تے روزیاں دے وچ ایہی اصل دے وچ روزے ہوندے آ۔ اوہ جیہڑی گل سانجھ دی آ جاندی آ وی کوئی افطاری تے دعوت اسیں تہانوں دیواں گے جی۔ ہاں۔ تے اسیں آواں گے۔ ہاں جی۔ اک اوہ چیتے آ، اک افطاری رانا صاحب کول کری دی سی، اک چاچے بوٹے کول، اک اودھر میرے کول۔ ایتکی وی ایداں ای ہوؤگا انشاءاللہ۔ ایداں ای ہوؤگا جی، انشاءاللہ، انشاءاللہ۔ اوہ کسے نے پچھیا سی وی یار، جے اسیں تہاڈے کول آئیے تے سانوں کی دیو گے؟ ہاں۔ تے جے تسیں ساڈے کول آؤ گے تے کی لے کے آؤ گے؟ ایہہ گل آ۔ اوہ بھائی، بڑیاں بندیاں نے ہجے پچھیا وی رانا صاحب تے خالد صاحب ول تہاڈے یار اوہ آلو جیہڑے سی گے، اوہ نہیں ہجے آئے۔ تے اگلی گل کتھوں کرنی آ؟ چاچے بوٹے نے یاد کرا دتا۔ اوہ ہے پپل والے ڈیرے دا بھائی۔ پپل ہے سی نا۔ نہیں، میری تاں کوئی انکاری نہیں۔ گل سنو، گل سنو۔ تسیں پیراں چ رل گئے آلو تاں ہن۔ تسیں گل سنو۔ بال کے رانا صاحب کھوائے۔ آلو نہیں بالے۔ آلو نہیں بالے۔ نہ، نہ، تسیں چلا لو جی اپنا کیمرہ۔ ربی گل ہوئی آ، خالد صاحب فلم بنا رہے سی، گل وچ بڑی ضروری آ گئی، چاچے بوٹے نے چیتے کرائی۔ چاچا دسیں بئی۔ بس گل کی آ، ایہہ ہن تعریفاں ای بنھی جاندے، تعریفاں ای بنھی جاندے۔ میں کہیا جی، بڑیاں بندیاں نے یاد کرایا، اوہناں نوں ہن وی یاد آ بئی رانا خالد تے رانا اسلم صاحب نے تہانوں اک دعوت دتی سی آلو گوشت دی۔ شورے والے۔ شورے، اوہ وی شورے والے۔ اوہ وی شورے والے تے اوہ ہجے تائیں تہانوں اوہناں نے تہاڈی گل کھوائی۔ تے ایتکی تاں آلو جیہڑے پیراں چ رل رہے خالد صاحب۔ او بھائی جان، گل کرتی تسیں، ہاں۔ ایہدا گل پورا جواب وی لے لو۔ ہاں۔ انجم سرویا صاحب نوں میں اک واری نہیں، ہاں۔ 10 واری اوتھے پروگرام بنیا وی آہ فلانے دن آپاں بنانا۔ کوئی نہ کوئی۔ ٹھیک آ، ایہنوں کوئی نہ کوئی کم۔ ایہہ فیر انجم کیوں دسے سانوں، ایہنے کہیا۔ لؤ جی، میں غلط گل یاد کراندا رہیا۔ ایہناں گلاں نے نا آہ کورا پوایا۔ ہاں۔ ایہناں گلاں نے آلوآں the rate نہیں بنن دتا۔ ہاں۔ آہ تیریاں ایہناں گلاں نے۔ اکھے میں 20 واری کہیا۔ کہیا کوئی؟ میں تینوں دسدا۔ کہیا۔ اچھا، جیندا جاگدا، زاہد جیندا جاگدا، اوہنوں سد لا۔ ایہنے کہیا اک واری، ایہنے کہیا ٹھیک اے، جدوں وجے نا سویرے 10، ٹیلی فون کیتا، ایہنے کہیا جی رانا صاحب نوں مجبوری، اوہناں نے کوئی ویاہ سی، ہاں، کوئی ویاہ سی رانا صاحب نوں، رانا صاحب چلے گئے۔ میں کہیا جے رانا صاحب چلے گئے نا، اوہ آلو شورے والے گوشت دے جج آ رانا صاحب۔ ہاں۔ نہ، نہ، جج عثمان۔ نہیں، جج عثمان آ گئے۔ رانا صاحب دا اوتھے ہونا ضروری آ وی رانا صاحب والے نے ودھیا بنائے آ یا توں ودھیا بنائے، جج عثمان آ۔ ہاں۔ میں کہیا وی جدوں رانا صاحب ای ہے نہیں تے فیر تاں گل ای مکی، پارٹی کوئی دوسری۔ اوتھے ایہناں نوں کھوائے سی وارث صاحب میں جنگل چ۔ اچھا۔ ایتھے کھوانے سی ایہناں نے۔ ہاں۔ جج سی ساڈا راؤ عثمان۔ نہیں، اس گل چ کوئی شک نہیں ہے، میں نہ بھجدا۔ رانے والی گل توں بعد وی ایہہ بالکل سچی گل کر رہے آ سرویا صاحب۔ رانا صاحب اودن جناب جی نا فوتگی تے چل گئے سی، پتہ نہیں 84، پتہ نہیں کتھے۔ فوتگی سی۔ اچھا۔ ایہہ اودھر چل گئے، ایہنے کہیا اج نہیں۔ ہاں۔ اس توں بعد میں ایہنوں فیر ٹائم دتا رات نوں اوتھے بہہ کے۔ ہاں۔ میں کہیا انجم صاحب، فلانے دن، ہاں۔ پیر والے دن یا منگل والے دن۔ ہاں۔ میں کہیا تیرا ٹائم آ، کال مینوں توں کرنی آ، میں ریڈی آں۔ ایہنے مینوں فون کوئی نہیں کیتا۔ میں تہانوں اودوں ای دس تا سیگا وی اوہ سنتاں تے جانا سی۔ ابھی مصروفیت۔ ہاں، میں کہیا وی اوتھے جانا، کسے دی خوشی چ وی رلنا چاہیدا، غمی چ وی۔ میں کہیا وی میں اوتھے فیر میرا قصور تاں کوئی نہ ہویا۔ جے کسے نوں ہووے نا رانا صاحب ٹالنا، اگوں اوہ بندہ پتہ کی کہندا؟ یار توں اودوں آویں جدوں دن اندر باہر ہووے۔ یار توں اودوں آئیں جدوں نا دن اندر باہر ہووے، اندر باہر ہووے۔ لے ہن نہ دن اندر باہر ہووے، نہ اوہ آوے، نہ کم ہووے۔ ایہہ آ دن اندر باہر، ایہہ دوویں دن اندر باہر کر رہے آ جی، سانوں لارا ای دن اندر باہر دا۔ آلو شورے والا گوشت ایتھے رکھو۔ تے بس ٹھیک آ، ہن بیٹھے آں۔ آ بیٹھے آں سارے۔ لو جی، جیہڑا بندہ نہ آوے۔ ہاں، گل کرو، ٹائم دسو بھائی، دسو بھائی۔ تسیں نہیں آندے بھائی۔ چلو جی، سانوں کوئی سدے گا تے جاواں گے جی۔ نہیں، نہیں۔ کل تاں منگل آ۔ اوہ مرغی۔ پرسوں بدھ آ۔ نہیں، نہیں، اوہ ہے مرغی دا جی۔ اچھا، مرغی دا۔ دھرنی مرغی اے۔ اوہ تسیں کی سمجھیا، بکرا کھوانا ایہناں نے سانوں؟ اوئے آلو کھوا نہیں رہے۔ ہاں جی۔ تسیں بکرے دے۔ لو جی، ویڈیو وی بن رہی آ، ٹائم بناؤ۔ رانا صاحب، سویرے کوئی رجھیواں تے نہیں؟ سویرے کوئی نہیں ایسی مصروفیت۔ ہاں جی، دسو۔ ہاں جی۔ دسو جی، اسیں کی دسنا جی؟ سویرے جی 12 وجے اسیں پیپل تھلے لڈیاں۔ جج صاحب نوں پچھ۔ جج ایتھے ای اے، جج۔ نہیں، فیر وی پچھ لو۔ نہیں، اوہ نبڑ گئی۔ کتے جانا نہ ہووے۔ فیر وی پچھ لا۔ ہاں، فیر وی جج نوں پچھ۔ فیر وی میں لے آؤں۔ ہاں، چلو بس۔ جج نوں میں لے آؤں گا۔ ہاں۔ کل نوں پیپل تھلے 12 وجے اسیں بیٹھے ہوواں گے، تسیں آؤ نہ آؤ۔ بس ٹھیک آ، اسیں اوتھے کیوں نہ آئے؟ اسیں تاں ہوندے ای اوتھے آں۔ بس ٹھیک اے، کل 12 وجے۔ ہن اوہ دن اندر باہر والی گل نہ ہووے۔ نہیں، ساڈا کوئی وی دن اندر باہر ہووے تے آیو۔ اچھا جی، ہن اک ہور گل وی جیہڑا نا، بعضے بندے نال گل کر کے دل دکھا دیندے آ، اوہ تسیں کریو جی گل۔ ہاں جی، ہاں جی، اوہ گل ایداں ای آ وی میں تاں کہنا وی پہلی گل تاں ایہہ آ وی اسیں تہاڈے بڑے شکر گزار آں وی تسیں ایتھے آئے۔ ایس آن دے نہیں وی اونج تاں آپاں آنا جانا لگیا ای رہندا۔ کیمرے دی یار ہن گل آ، رانا صاحب میرے کول 20 واری آئے آ، کیمرا دے وچ اسیں نہیں دکھایا۔ اوہی گل آ۔ بندے بعضے ٹائم ایسی گل کر دیندے آ، دل دکھ جاندا۔ اوہی گل آ نا، تسیں ایہہ دسو وی میں ہر روز رات نوں اوتھوں کنے وجے آندا تہاڈے کول؟ آہ 5-4 دناں توں علاوہ۔ 11-12 وج جاندے۔ 12 توں وی ودھ ای جاندے۔ 12 توں ودھ، 1 تے چلے جاندی سوئی۔ ہاں، تے فیر اوتھوں اٹھی دا اے۔ تے اوہ میں تہاڈا شکریہ ایس گل دے، تاں تہاڈا اپنا گھر آ، تسیں آندے جاندے۔ لیکن آہ جیہڑا اک الاما لہہ گیا نا، آہ بہت سارے سجناں دا ساڈا ایہہ الاما دھکے دا بنیا۔ ساڈا ٹبر ای آ۔ ایہہ وی کنبہ آ نا ساڈا، جیہڑے سانوں دیکھ رہے آ۔ تے فیر ایہناں دی گل کرنا، ایہناں دے نال اوہ کرنا، ایہہ سب توں وڈی گل آ وی تسیں ایتھے آئے۔ آہ اک الاما جیہڑا لہیا نا، جیہڑا تسیں آہ چھاپا مار کے، ایہہ بڑا آسان ہویا تہاڈی ویڈیو دا وی تے ساڈا وی، میں دساں۔ نہیں، نہیں، رانا صاحب، ایہہ الاما کوئی نہیں گا۔ نہیں، نہیں، ایہہ میں تینوں دساں۔ میرا نا 13 سال the bank the service آ، 20 سال ہو گئے مینوں نا بینک چھڈے نوں۔ ہاں جی۔ اج میں فون کیوں نہیں بند کر رہیا سی وی میرے اوہ دوست نیں جیہڑے، اوہناں دے بھتیجے نے نا آنا، میں کہہ رہیا سی وی میں فون بند نہیں کرنا۔ ٹھیک اے، چنگی گل۔ سال ہو گیا میں نا، یعنی کہ اتوار نوں یا اوہ جدوں کتے، اوہ کتے شادی تے ویاہ تے، ہن اصل چ ایس عمرے اگے نیانیاں دیاں شادیاں، بھتیجے، بھانجے، کتے نہ کتے کوئی فوتگی، اوہ سال ہو گیا میں نا، یعنی کہ جیہڑا وا، حالانکہ میرے جنے دوست آ، اوہناں نوں سارے، اوہناں نوں جاندے آ کلیم صاحب نوں، ہیں، بلکہ گئے ہوئے آ۔ تے میں کہہ رہیا کہ میرے کول نا پچھلے سال توں ساڈی میٹنگ نہیں ہو سکی۔ ہاں جی۔ ہیں؟ اس طرح دی یعنی کہ ہو جاندی اے۔ حالانکہ ہر ویک اینڈ تے ہوندی۔ تسیں کی کہہ رہے سی؟ میں کہہ رہیا سی کہ رانا صاحب، ایہہ گل نہیں ہے، الاما نہیں ہے ایہہ۔ دیکھو، جیہڑا درد رکھدا نا جیہڑا بندہ، جیہڑے بندہ ساڈے نال پیار کردا نا، دیکھو، اوہ ای سانوں پچھدا وی یار تسیں اگے اکٹھے سی تے کلے کلے اک دوجے دے نیڑے ہن کیوں نہیں آئے تسیں، کئی دن ہو گئے ملے نہیں۔ اوہ مہربانی آ بھائی تہاڈے پچھن دی وی۔ ٹھیک آ، گل تہاڈی وی ٹھیک آ، کیونکہ اسیں بھرا آں اک دوجے نال روز اکٹھے، روز بہنا اٹھنا، تے سانوں کئی دن ہو گئے سی، کوئی رانا صاحب دی مصروفیت بن گئی، کوئی ساڈی بن گئی، اس وجہ نال نہیں اکٹھے ہوئے۔ تے اوہ الاما نہیں ہے، اوہ پچھدے سی وی کیوں نہیں ہوئے۔ تے اوہناں دی وی مہربانی آ، تے اوہناں دی محبت آ۔ محبت آ اوہناں دی۔ گدڑ پنڈی بنائی سی نا آپاں۔ ہاں جی، ہاں جی۔ اوہدے اخیر تے نا ایہناں نے کہیا جی ہن میں لانے آ مستری۔ ہاں۔ تے میں چار، اچھا، اوہدے چ میں گل بندے نوں نہیں، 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 مصروف ہو گئے نا رانا صاحب، ڈیرا بنایا، دکھایا ہن۔ ہاں جی۔ یا مکان نویں بنائے آ، بھرتی پائی آ، درخت لائے۔ رانا صاحب وی مصروف سی تے ایسی کوئی گل نہیں، اسیں تابعدار ہاں۔ اللہ مصروف ای رکھے جی۔ ایہہ مصروفیت بڑی نعمت اے، جیویں اگے گل کردے سی۔ باقی تہانوں اگے بڑی واری ایہہ گل کیتی آ، ساڈے محسن وی آ، ہاں جی، نہیں جی، تے ساڈے وڈے وی آ تے ساڈے یار وی آ۔ یار وی آ۔ وڈی گل ایہہ آ کہ ساڈے یار وی آ۔ تے ایداں دی کوئی نہیں، جدوں ہن سویر دی تاں جی دعوت اسیں دھکے نال پھڑ لئی۔ پکوڑے والی مس ہو گئی ہن فیر؟ نہیں، نہیں۔ پکوڑے والی روزیاں چ چلی گئی۔ ہاں جی۔ ہاں جی۔ تے فیر اسیں ایہناں نوں اوتھے میویاں والا گڑ کھوانے آں۔ ہاں جی۔ اک واری آلو شورے والے پی لئیے نا، فیر میوے والا گڑ چلو۔ تے دعاواں چ یاد رکھیو، اللہ تعالیٰ ایداں ای ڈیرے آباد رکھے۔ ہاں جی، ہاں جی۔ ایداں ای میل جول رکھے۔ تے گل قدر دل چ ہووے نا، ہاں جی، ہاں جی۔ تے جے چار دن بندہ نہ وی ملے نا، ہاں جی۔ تے قدر دل چ ضرور، دل چ ضرور ہونی چاہیدی۔ تے جے میں چاہے تیرے نال موڈھے نال موڈھا لا کے پھری جاواں۔ ہاں، تے دل چ ہیرا پھیری نہیں۔ دل چ ہووے لتاں وڈھیاں دیاں۔ کئی بندے دفتراں چ نا کم کردے آ، اوہ 25-25 سال نا نال والی سیٹاں تے کردے آ، اوہ بالکل اک دوسرے نوں پسند نہیں کردے۔ ہاں، ایہہ گل ٹھیک اے۔ تے کئی بندے ہوندے آ کہ اک واری ٹکرے تے اوہ بعد وچ نا 20-20، 25، ہن کئی دوست ایسے آ جیہڑے باہر چلے گئے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ ساری فیملیاں چلی گئیاں، اوہناں نال ٹاکرا پہلوں ختم نہ ہوندا سی۔ ہاں جی۔ میں کہہ رہیا کہ میرے اک دوست آ، میرے کول نا ہر اٹھویں دن اوہناں دا خط جیہڑا وا نا، دو دو صفحے دے خط۔ مینوں سارا پتا وا وی اوہ گھروں نکلدا سی، کیہڑی بس چ بہندا سی، کیہڑے کالج جاندا سی۔ اور اوہنوں پتا سی وی میں یعنی کہ جدوں گھروں نکلیا واں کہ ٹانگے تے بہہ کے کس طرح کیہڑی بس چ میں بینک یعنی کہ لاگے نہیں ہے، دور۔ ہاں، دور آ۔ تے اوہ چیزاں دا اس طرح یعنی کہ جیہڑا نا رابطہ جیہڑا وا نا، ہاں، رہندا وا۔ ہاں جی۔ تے اوہ ایہہ وقت، ایہہ نہیں، نہ وقت اوہدے چ معنی کردا وا، نہ ملنا یعنی کہ جیہڑا وا نا کردا وا۔ اوہ بلکہ کئی واری کوئی دوست، اوہ کہندے جی، میں کہہ دینا فلاں دوست نوں، اوہنے کہیا جی تسیں فون کر دیو۔ ہاں جی۔ میں کہیا یار جا کے تسیں اوہناں نوں کم دسیو۔ ہاں۔ جے اوہ کم نہ کرن، فیر مینوں الاما دیو۔ الاما دیو۔ ہیں؟ ہن نا رانا صاحب، میری گل سن لے، خالد صاحب۔ کل نوں 12 وجے واہ، واہ، واہ۔ تسیں اوتھے اپنے پکا کے نا رکھ دینے آ۔ نہیں، انج نہیں نا رکھ۔ نہ، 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 میری گل سن۔ آہ کیہڑی گل ہوئی؟ کوئی آوے، میری گل سن لے یار، گل تاں سن لو، کی ہویا تہانوں؟ فیر سارے ای کنجوس آ تسیں۔ نہیں، نہیں، 12 وجے۔ کیوں پکائیے؟ تسیں پکا کے اوتھے رکھ دینا، کوئی آوے نہ آوے۔ پرسوں نوں جے سرویا نہ آوے، سروئے نوں بکرے دی پارٹی آ تے پارٹی وی 10 بندیاں دی۔ پرسوں نوں سرویا کیوں نہ آوے؟ ایہہ کیا گل کری؟ میں کہنا کل نوں پکا کے رکھ، ایہہ کل نوں اسیں جاواں گے، اسیں جاواں گے۔ جے سرویا کل نوں ایہناں دی دعوت کھان نہ جاوے، جے مس کرے سرویا کل نوں نہ جاوے، تے پرسوں نوں سروئے وال پارٹی آ بکرے دی۔ فیر بندے ساڈے سجن اسیں آ سارے اکٹھے کر لینے آ۔ پہلاں گل توں منافعے دی کر رہیا سی، ہن توں ہن میں گھاٹے دی کر رہیا۔ اوہ یار، 6 مہینیاں پچھوں اسیں اوہناں نوں مساں جیہا وڑیا۔ چاچا بوٹا، توں انجم ول آ، کونا ول آ؟ میں توں میرے ول آ، کونا ول آ؟ میری ہن سن لا، اوہناں نوں آپاں گلہ دتا، اوہناں نے کہیا اسیں انجم نوں کہیا۔ ہن تیری نہیں سمجھ آئی بئی توں ایہناں نال رلیا آ کہ نہیں۔ اوہ کہندے اسیں 20 واری کہیا، کہیا، کہیا۔ تیرے منہ تے کہہ رہیا۔ کنے بجے اسیں اوتھے پیپل تھلے ہوئیے؟ یار، کل دی دیہاڑی توں جدوں، تیرا اپنا ڈیرا نہیں اوہ؟ جدوں مرضی آ جاؤ۔ ڈیرا اپنا۔ چلو ٹھیک ہے۔ یار، اوہ شادی ہال آ جیہدی بکنگ آ 12 توں 4 وجے تک۔ ہاں، جدوں مرضی آ جاؤ۔ 12 کو وجے دا اندازہ۔ اسیں آ جاں گے، ٹائم آ جاں گے۔ تسیں کھان ٹائم آ جان گے، 12 وجے کھان ٹائم آ جان گے، 1-2 وجے۔ نہیں، کھان یار، پکانا آ۔ پکانا۔ کھانا تاں ہے نہیں، کھانا تاں ہنے منگا دینا تہانوں۔ نہیں، نہیں، کھانا نہیں یار، اوہ تاں اوتھے دی گل آ، ڈیرے پیپل والے دی۔ جتھے جتھے سندے آ دنیا کل نوں پیپل تھلے آ جے۔ ایویں پیپل تھلے ساری دنیا آ جے۔ اپنا جوگا پکانا۔ اسیں تاں اپنے جوگا فیر آ جاؤ۔ ہاں، فیر سد لاں گے۔ فیر آ جاؤ تے کل اوتھے ملاقات ہوندی آ۔ جتھے رہو جی، سکھی رہو۔ ہاں۔ بڑا چنگا لگیا۔ ہن اوہناں رانا صاحب دا وی کم the time آ، جداں تہانوں دسیا بئی آلو الو وی بھر رہے آ تے ایدھر وی لگے ہوئے آ۔ تے دعاواں چ یاد رکھیو جی، جیوندے وسدے رہو۔ بڑی مہربانی۔ ایتھے دب لو بٹن جی، اسیں شکر گزار۔ بہت اوکھے قابو کیتے آ جی اج، بہت اوکھے قابو کیتے۔ ہاں جی، رانا صاحب۔ ہاں جی۔ اک تاں اپنا جیہڑی ہن سرویا صاحب تاں چلے گئے، ہیں، تے اسیں بڑے شکر گزار ہاں جی انجم سرویا صاحب دے جیہڑے ایتھے ساڈے کول آئے۔ تے دوجا رانا صاحب، اک تاں جیہڑا اپنا 100 دناں والا چیلنج ہیگا آ، اوہدے وچ اک تاں آپاں اوہ تسیں پاپولر سارے جیہڑے آ نا پٹا تے ہوئے آ۔ اوہ اگے جیہڑی ہن جڑو گی گل، اوہ تاں اوداں جڑو گی۔ دوجا آہ کی نظام ہونا؟ ایہہ جگہ نا پدھر کر رہے آں ہن، کیونکہ ایتھے آ جیہڑا وا نا، ایہہ ہے سی گھانی جیہی دا تے بے ترتیبا جیہا کوئی حساب کتاب نا۔ ایسی ایہنوں پدھر کیتا وا، ہن ایہدے نال دی نا کھالی ماراں گے ایہناں نوں کل نوں۔ پانی لان واسطے۔ پانی لان واسطے۔ نالے اوہ کیاریاں جیہیاں ہو جان گیاں۔ کھالی کتھے بناؤ گے رانا صاحب؟ کھالی اسیں نا ایس پاسے نا کوئی 3 کو فٹ چوڑی کھالی نہیں بنانی، بلکہ اوہ کیاری ٹائپ دی نا، جیہدے چ کوئی پھل وغیرہ وی جیہڑے آ نا، کیونکہ کجھ دوستاں دا ایہہ سی مشورہ وی پھل لاؤ۔ میں ہور کہنا، ہاں۔ کھالی جیہڑی ہے نا، ایہہ ایتھوں لے کے نا جی، ایہہ ایتھوں ایتھے تک، ہاں۔ اینی اینی، ہاں۔ ایہدے وچ اینی اینی کھالی بنا دیو بئی پانی اوہدے وچ لہدا لہدا پا تا، ہاں۔ بئی اک تاں ایہہ ہموار توں اوہ، نہیں تاں پانی اک سائیڈ تے ایہدا اکٹھا ہو جایا کرنا۔ دوجا ایہناں نوں پانی وی لبھدا رہوگا، اینی ایتھے تک کر لو، ہیں؟ ٹھیک آ۔ تے ایہہ، تے اوہدے وچ ای آپاں پھل لا داں گے۔ ہاں، ایہہ تہاڈی جیہڑی تجویز زیادہ اچھی آ۔ نہیں، تسیں مینوں ایہہ دسو بئی انجم سروئے کول جیہڑے مشورے لئے آ، اوہ کس ٹائم لئے آ؟ جیہڑی انجم نے گل کیتی آ، تے تسیں اوہنوں، نالے تسیں رنگ بدلیا، تسیں فوراً ای کہیا بئی تیری میری جیہڑی آ گھونڈی پھسی رہندی آ۔ نہیں، انجم جیہڑا نا میرے نال اختلاف رائے نہیں کردا ہے۔ اچھا۔ ہاں۔ اچھا، آہ ہن میں دیکھو کیسا مشورہ دیا فیر، ہیں؟ نہیں، جیہڑا منن والا وا۔ نہیں، آہ تسیں اج گل بڑی ہو، تسیں اکو واری بدل گئے۔ نہیں، نہیں، میں گل نہیں بدلی ہے۔ اکثر جیہڑا نا تیرا میرا اختلاف رائے جیہڑا وا نا زیادہ، اوہ انجم نوں جس طرح میں گل کہہ دیاں نا، اوہ کہندا ٹھیک ہے جی، بھائی۔ چلو، میں ہن تہانوں سچیاں گلاں دسیا کروں گا اگے توں۔ ہاں جی۔ اچھا، ہن ایتھے گھاہ لگ جانا جی۔ ہاں، ایتھے اصل چ نا تھوڑی جیہی، ہن کئی دوست کہہ رہے سی کہ بالکل اوہناں دی گل صحیح آ بئی چھاں چ نہیں گھاہ، اوہ اونی کو پٹی جیہڑی ہے نا، اوہ چھڈ دیاں گے، اوتھے لاواں گے سولنگ جیہا، اس توں اگے اگے جتھے کو دھپ رہے گی نا، اوتھے جیہڑا نا گھاہ لگاواں گے۔ اوتھے یعنی کہ جیہڑا نا اک قسم دی اوہ بیٹھن والا تھوڑا جیہا نا، کرسیاں کرسیاں والا۔ رانا صاحب، ویسے اک گل آ، ایہہ جدوں نا اوہ ہو جانا نا جی، ایہناں نے پھٹنا، ایہناں دی جیہڑی سینری بننی آ نا۔ نہیں، نہیں، انشاءاللہ تعالیٰ ایہہ تاں تسیں دیکھو گے کہ ایہہ ہلے نا، ہلے تسیں صرف ایہناں دے پاپولراں نوں ویژولائز کر رہے آ پھٹن توں بعد۔ میرے ذہن چ جیہڑیاں کجھ ہور چیزاں وا نا، میں اوہناں نوں وی ویژولائز کر رہیا۔ کیا بات آ، نہیں، اوہ تاں تہاڈے ذہن چ ای ہے۔ چلو جی، ویڈیو واہوا لمبی ہو گئی، ہیں؟ تے اوہ انجم نے چھاپا جیہڑا وا نا۔ نہیں، چنگا چھاپا ماریا جی اوہناں نے۔ اسیں وی جاواں گے جی۔ اوہناں نے کہیا اوتھے گڑ جیہڑا آ اوہ بلکہ پہلوں تاں کل نوں اوہ آلو گوشت والا، ہاں، تے اس توں بعد کل نوں جی آلو گوشت والا وی ساڈا اپنا پیپل والے ڈیرے دا، تے اوہ ولاگ وی ضرور دیکھیو۔ تے ہن تسیں مینوں، رانا خالد مقبول نوں تے رانا اسلم خان وقار صاحب نوں جی دیو اجازت۔ آخر دے اتے اوہی نعرہ وی پنجاب تے پنجابی زندہ باد، پاکستان زندہ باد۔ لو you ہو گیا سارے ویراں دے نال۔ رب راکھا۔